حضور نے فرمایا تھا جب رشتہ کرو پیسہ بھی دیکھو، حسب بھی دیکھو، نسب بھی دیکھو، حسن بھی دیکھو، والی دینی ہا، دین بھی دیکھو، ساری چیزیں نہ ہوں دین اکیلا نظر آئے، فاظفر بذات الدین، میرے صحابی دین کے رنگ والے رشتے کو پسند تو کر لینا، دنیا جہاں کی خیریں اللہ تجھ کو عطا کر دے گا۔ رشتہ کرن لگیاں دین ویکھو، جے تسی آج دین نہیں ویکھیا تے بچے مسیتے نہیں آئے تے اگے جڑے بچے نے تیجی پیڑھی ہے، جڑے پوتے آ رہے نے، نواں ایڈیشن آ رہا ہے، جنہاں دے کول بہ کے سارے دن مولویاں دیاں چغلیاں تے غیبتاں کیتیاں نے، جدوں مولوی تو متنفر ہو گئے، سیاستدان تو دین نے دے نہیں رہے۔ پاکستان کا کون سا محکمہ ہے جو آپ کی نسل کے دین بچانے کا ذمہ دار ہے؟ مجھے بتاؤ، یہ پریشانی کا مقام ہے کہ نہیں؟ یہ جو آپ لوگ بیٹھے ہوئے ہیں اور جن کی زندگیاں گزر گئیں مسجد میں نہیں آئے، ان کے بچے آپ کے بچوں جیسے؟ زمین و آسمان کا فرق ہے۔ آپ اپنے بچوں کو پھر بھی کوئی نہ کوئی شرم دلواتے، اٹھوئے او فلانے نماز پڑھ، داڑھی رکھ منہ تے، او کنے دن ہو جمعہ پڑھ، ساڈے بچے جمعہ پڑھ دے نے، اسی الحمدللہ نمازاں پڑھ دے ہیں، لیکن پاکستان چ بے نمازیاں دی تعداد بہت زیادہ ہے، جمعہ چھڑنے والے دی تعداد بہت زیادہ ہے۔ وڈیاں وڈیاں کلونیاں چ مینوں ساتھیاں نے دسیا، انہاں کیا عید بھی نہیں پڑھ دے، قربانیاں عید پڑھن تو بغیر ہی کر دیندے۔ مسلمان دکھنا چاہتے ہیں، مسلمان بننا نہیں چاہتے۔ بچے کی ڈگری کی فکر ہے کہ بچہ کسی ڈگری پہ لے کے دولت لے لے، دنیا کما لے، لیکن بچے کے دین کی فکر نہیں ہے۔ اگلی جو نسل آ رہی ہے وہ دین سے نہ واقف ہے۔ کثرت کے ساتھ ہم دیکھ رہے ہیں دیندار گھروں میں جن دینداروں نے بچوں کو دنیا کی طرف زیادہ متوجہ کر دیا، ان کی اگلی نسل بے دین ہے۔ رشتہ کیا، بیٹا ڈاکٹر تھا تو لڑکی ڈاکٹر دیکھی، دین نہیں دیکھا کہ نماز پڑھتی ہے کہ نہیں، سنت کے مطابق عقیدہ ہے کہ نہیں، قرآن حدیث کو مانتی ہے کہ نہیں۔ ڈاکٹر تھا تو ڈاکٹر لے آئے، ڈاکٹری کی بنیاد پہ رشتہ ہوا، دین غائب ہو گیا۔ اگلی نسل جو دنیا میں آئی، ان ڈاکٹر اور لیڈی ڈاکٹر کو بچے کی دنیا کی فکر ہے، انہوں نے ذہن میں ڈالا کہ ڈاکٹری ہی ہر چیز ہے۔ دونوں میاں بیوی نے کبھی نماز نہیں پڑھی، یہ کالونیاں بھری پڑی ہیں، تو بیٹے کو پتہ ہی نہیں نماز کیا ہوتی ہے۔ پھر اس بیٹے کی جو اولاد ہوگی، مجھے بتاؤ وہ دیندار ہوگی؟ بندہ لٹ گیا۔ مسلمان کے گھر میں خدا کے دشمن پیدا ہونے لگ گئے، ملحد پیدا ہونے لگ گئے، لبرل پیدا ہونے لگ گئے، سیکولر پیدا ہونے لگ گئے۔ اپنا تعلق مسجد مدرسے مولوی سے مضبوط کر، آنی بانی نکاح دا موقع ہوئے، خوشی دا موقع ہوئے، کوئی غمی ہوئے، کوئی پریشانی ہوئے، گھر چ کوئی فنکشن ہوئے، مولوی نو لازمی حصہ بناؤ آپ دے ہر پروگرام دا۔ سارے چپ کرا کے آکھو مولانا صاحب ذرا 10 منٹ قرآن و سنت دی بات سناؤ۔ اللہ کی قسم آپ کی نسل بے دین نہیں ہوگی۔ سب سے بڑا یتیم مسکین اور لٹیا ہوا آدمی وہ ہے کہ جو دنیا سے چلا جائے اور اس کے گھر میں بے دین پیدا ہونے لگ جائیں۔ آپ کو ساری کائنات چھوڑ جائے، آپ مر جائیں، آپ کے گھر میں بچہ دیندار ہے، اللہ کی قسم آپ سے بڑا امیر آدمی کوئی نہیں، آپ سے بڑا شہزادہ آدمی کوئی نہیں، آپ سے بڑا رئیس آدمی کوئی نہیں۔ جو آپ کا بچہ دین کا نام لیتا ہے، فرشتے صبح و شام جنت کی کیاریوں سے پھول توڑ کے گلدستے لا کے تیری خدمت میں پیش کریں گے کہ تو آ گیا ہے۔ تیرے آنے کے بعد رب اور رب کے رسول کی تعلیم کا سلسلہ بند نہیں ہوا، تیرے گھر میں محمد کا پرچم لہرانے والے موجود ہیں، لہٰذا ہم فرشتے تجھے مبارکباد پیش کرنے کے لیے۔ اپنے بچے کے دین کی فکر کر، اپنے بچے کے، ہمارے پاس کتنے بچے پڑھتے ہیں، کتنے بچے پڑھتے ہیں ماشاءاللہ، جن کے والدین نے بچوں کو دین کے لیے وقف کیا اور کچھ حفظ کے بعد ہٹا کے لے گئے سکول میں لگا دیے۔ وہ سکول والے بچے ابھی پہنچے BA تک، کوئی نہیں جانتا، لیکن یہ بچے جو جامعہ میں گئے، 3 4 سال جامعہ سلفیہ میں پڑھ لیا، ساتھ اللہ نے مسجدیں دے دیں، امت محمدیہ کا امام بنا کے مصلی پہ کھڑا کر دی۔
وہ जे पढ़ भी जाणगे स्कूल वाले, रोज़ी रोटी कमा भी लैणगे, किसी नूं की फायदा। इससे बड़ा अहदा कोई है कि अल्लाह ने 4 आने पाक रोज़ी रोटी का इंतज़ाम भी कर दिता ते नाल आपदे मुहम्मद दी उम्मत दा इमाम भी बनाता सल्लल्लाहु अलैहि वसल्लम। बड़े तो बड़ा डॉक्टर आ जाए, टाई शाई उन्हें लाई होवे, 10,000 रुपये उसकी फीस होवे, दाड़ी उन्हें मुन्नी होवे, वो तुहानू सारिਆਂ ਨੂੰ आके आखे कि तुहानू सब नू चैकअप फ्री करांगा, मैनू नमाज पढ़ा लैण दिओ, तुसीं मुसल्ले दे अगे होण दोगे? दसो मैनू, दसो। एक पासे शेख साहब बैठे होण, एक पासे अलाइड का इंचार्ज बैठा होवे, ते कोई दीनी मसला होवे, तुसीं किहनूं पुछोगे? अलाइड के इंचार्ज नूं पुछोगे? किसी नूं पुछो। एक पासे नवाज शरीफ बैठा होवे, एक पासे शेख सलीम रहमान साहब बैठे होण, ते गुसल का तरीका तुसीं पुछना होवे, किहनूं पुछोगे? सही दसिया जी, उतों उतों नहीं दसना, दिलों दसो। ਇਹਦਾ मतलब ਤੁਹਾਨੂੰ पता मौलवी शह की इदा ना। एक पासे शबाज शरीफ बैठा होवे, एक पासे शेख साहब हो, नमाज का टाइम हो जाए, किहदे पीछे नमाज पढ़ोगे? बोलो तो सही, बाहर वाले भी बोलो। दीन कित्थों मिलना तुहानू पता सारा, तुसीं माशाअल्लाह हुशियार हो। पट्टी साहब ने तुहानू है पूरा दसिया होया है, तुहानू चानने सारा, तो फिर तुहाडे बच्चे मसीतां च नज़र क्यों नहीं आउंदे, नमाज़ां च नज़र क्यों नहीं आउंदे, जुम्मियां च नज़र क्यों नहीं आउंदे? फिर साडे तो दूरियां क्यों ने? तुसीं साडे नाल प्यार क्यों नहीं करते? साडे नाल यारी तुसीं क्यों नहीं लाउंदे? बैठक च खानदान के बंदियां नूं सद के सानूं बुलाउंदे क्यों नहीं? असीं जे 2 लोक में रोटी दे खावांगे ना, हदीसां च आउंदा है कि खैर वाला बंदा एक घरों चक्कर ला जाए, अल्लाह 70 बीमारियां तो घर नूं पाक कर दिंदा है। क्यों आधे बच्चे सानू नहीं जे दिंदे? ए स्कूल हुकूमत ने प्राइवेट करने का ऐलान किया है ना, तो प्राइवेट प्रोग्राम बनाने नाल फीसां ठोक दित्तियां, उस्तादां धरने दे दिते, 80-80 हज़ार रुपया लैके उस्ताद सारा दिन नियाणियां को पक्खी चलवाई जाते हैं, पढ़ाउंदे कख नहीं। तुसीं किसी गौरमेंट स्कूल चल जाओ, एक तुहानू उस्ताद मिलेगा, उन्होंने पढ़ाउंदे नूं 20 साल हो गए। शेख साहब कितने साल? 20 साल तो पहलों जिहड़ी टुटी कुर्सी ते बहिंदा सी ना, ओही टुटी कुर्सी दे थल्ले अज 4 आने इस स्कूल की कुर्सी ते नहीं जे लाउंदे। जिन्हें लाए होणगे ना, वो दीनदार होएगा, उहदी किसी मदरसे ने तरबियत की होएगी, उस स्कूल के नाँ ते बच्चों को नमाज सिखाएगा, उस स्कूल का कोई किरदार नहीं, पिछों मदरसे का रंग होएगा। जिथे दीनी किरदार नज़र आएगा ना, मस्जिद मदरसे तो बगैर नहीं जे हो सकता। ये दीन दे कले ने, इन्हों यूनीवर्सिटियां तो वध समझो। इदां दियां गल्लां ये किते नहीं जे मिलदियां। आपदे बच्चियां नूं साडियां गल्लां सुनाया करो, इन्हां बुजुर्गां दियां गल्लां सुनाया करो। क्या इन्हां दे बाल बच्चे नहीं, इन्हां बच्चों दियां शादियां नहीं कीतियां, घर बार नहीं, इन्हां नूं ढिड नहीं जे लगे? अज तो 20 साल पहलों भी दीन नाल सी, 30 साल पहलों भी दीन नाल सी, 40 साल पहलों भी दीन नाल सी, उसे जज्बे दे नाल अज भी इन्हां नूं दीन नाल अटैच होण दा कोई दुनिया च मुफाद है? नहीं, बस अल्लाह समझ दे छड्डी है कि आखिरकार घोड़ियां दी दौड़ लगी होवे ना, गौर करिया जे, तवज्जो करिया जे, बड़ी मैं मज़ेदार गल करना। घोड़ियां दी दौड़ लगी होवे ना, तो तुहानू यकीन होवे कि यह जिहड़ा घोड़ा है ना, इन्हें जितना, यह घोड़ा इन्हें जितना, ए नंबर घोड़े ने जितना। किन्ने? Z तक घोड़े भजे, ABCDEF Z तक घोड़ियां दी दौड़ लगी होवे, तुहानू किसी जरिए ना पता लग जाए क्या ए वाला घोड़ा जिहड़ा है ना, ये मसनूई है, ये कोई वड्डी बैटरी लगी है, इन्हें जिन्ने दूजे सारे घोड़े ने ना, इन्हों इन्हें हरा देना। तुहानू किसी तरीके ना पहलों पता लग जाए। अच्छा, जो दौड़ शुरू होवे, ये घोड़ा पिछे रह जाए, तुहानू अफसोस होएगा कोई? बोलो। तुहानू पता कि जो मुकनी है उदों इन्हें, गल समझा रही, इन्हें की होना? एक ऐत पढ़ो मेरे नाल, वल आकिबतु लिल मुत्तकीन। फरमाया लोगों दौड़ लगी कायनात, जो ये मुकनी है ना,
تو उत्थे जित्ती सफ च खड़े तुहानूं मौलवी नज़र आउणगे। वल आकिबतु लिल मुत्तक़ीन, अंजामे कार, दौड़ का जब इख्तिताम होगा ना, जिथे जाके फैसले, आगाज तो फैसले होंगे ही नहीं, दरम्यान च फैसले, इला रब्बी का मुंतहा, फैसले तो उदों होने ने जदों लगे क्रास दे उत्ते पहुंचना है। इनको पता चल गया है, उलमा को पता चल गया है कि दौड़ जदों खत्म होनी है ना, तो जेड़ा गोल है, जेड़ा हदफ है, उस हदफ के उत्ते किन्ने खड़े होना है। हजूर ने फरमाया भज नस के औखे सौखे हो के थक टुट के दुनिया दी कुर्बानियां दे के आज अफरुतुहु मालल हाउस, मैं मुहम्मद अगे इंतजार कर रहा हूँ सल्लल्लाहु। आज लोगों दी गल्लां कन्ना च ना पाया जे, सजे खब्बे सतूरुम मुरखा, तुम्हें रोशन चिलमने नजर आएंगी मेरे रस्ते पे भागते हुए, कोशिश स्ट्रगल काविश करते हुए। सुतूरुम मुरखा, रेशम के पर्दे नजर आएंगे जो तुम्हें अपनी तरफ बुलाएंगे। कहीं रंग बिरंगी रोटी, कहीं दुनिया, कहीं मकान की टेंशन, कहीं जनाबे अली दुनिया के स्टेटस की फिक्र, ये मुख्तलिफ टेंशनें होंगी। सारिਆਂ ਨੂੰ ਛੱਡ ਛੁੱਟ के ना आपदे ध्यान तवज्जो नाल दौड़ लाई रखिया जे। दौड़ तानू कई कहणगे आओ बाजी लै गया जे, ओहदा मुंडा अगे लंघ गया जे, फलां दे मुंडे ने आ कर लिया जे, फलां दे ने आओ कर लिया जे, ये गल्लां कान च ना पाया जे, दौड़ लाई रखिया जे। बहरहाल जदों तुसीं गोल ते आखिरी हदफ ते पहुंचोगे ना, तो उत्थे मैं खड़ा होवांगा अफरुतुहुम अलल हौज। मैं तुहानूं किद्दां पछाणांगा कि तुसीं इलैक्शन लड़ के जितते रहे हो, ये तुहाडी पहचान होएगी। तुसीं किसी मुल्क के वजीर आजम रहे हो, ये तुहाडी पहचान होएगी। तुसीं किसी मुल्क के सदर रहे हो, ये तुहाडी पहचान होएगी। तुसीं रूवे जमीन दीयां फौजां दे सालार रहे हो, ये पहचान होएगी। नहीं, मैं तुम्हें पहचानूंगा तुम्हारे वुजू के आज़ा की चमक की वजह से, दीन के रंग की वजह से मैं तुमको पहचानूंगा। दीन के रंग की वजह से तुमको पहचानूंगा। ये सहाफ़ी है जी, 1 मिनट के अंदर 75 खबरें पढ़ जाता है। ये पहचान का मयार है? ये क़यामत के दिन की कामयाबी का मयार है? ये बंदा है जो रात को नफल पढ़ जाता था, यह मयार है? जिसका बच्चा कुरान पढ़ता था, ये मयार है? अपने बच्चों को मदरसों में भेजो, अपने पोतों को बेदीन ना होने दो। एवं दुनिया दुनिया दुनिया, दौलत और रुपया पैसा, वफिस्समाई रिज़्कुकुम वमा तुअदून, रोजी रोटी का वादा रब ने किया, दीन पे मेहनत तुमने करनी, दीन पे मेहनत तुमने करनी। दुनियादार अपनी औलाद को बनाने का मतलब ये है कि औलाद वैसे ही बेदीन बन जाए, मौलवियों से नफरत करने लग जाए। पढ़ने लिखने का मतलब क्या मस्जिद में नहीं आना? यहाँ जितना पढ़ा लिखा तबका, कितनी कॉलोनियाँ बड़ी बड़ी जाके देखिए, मस्जिद ही नहीं है। पार्क दिया हुआ खेलने के लिए 3 एकड़ के अंदर, 3 एकड़ के अंदर पार्क दिया हुआ है। लाहौर के अंदर मैं एक टाउन में गया, जिस टाउन के अंदर 10,000 मकान है। कितना? 10,000 मकान, बड़े बड़े पार्क। मुझे साथी बताने लगे इस पूरे टाउन के अंदर जहां 10,000 मकान है, छोटी जी नुक्कर च एक मस्जिद बनाई है। 10,000 मकान टाउन में, और पूरे टाउन के अंदर एक गली में छोटी सी, और मरला 12-15 लाख से क्रॉस है, और 250 फुट का मरला है। हमारे यहाँ 72 फुट, 272 फुट का है ना। हर मरले के पीछे 20-22 फुट खा गए। सड़कें बनाई हैं, पार्क बनाए हैं, अमीर लोग रहते हैं। अमीरों ने यह समझ लिया है कि दुनिया में रहने के लिए रब और रब का रसूल जरूरी नहीं। और लोगों, रब और रब का रसूल इतनी आम शय नहीं है। अगर तुम्हें परवाह नहीं तो खुदा को कोई जरूरत नहीं। सुम्मन साराफू सारफ अल्लाहु कुलूबहुम, कोई हमसे एक बार मुंह फेरता है, हम हमेशा के लिए मुंह फेर लेते हैं। कोई एक बार ये कहता है चूंकि अब मेरी ज़रूरतें पूरी हो गई हैं, मुझे दीन की ज़रूरत नहीं,
خدا فرماتا ہے ہمارا دین غیور رب کا دین ہے، جس کی کائنات ہے اس کا دین ہے، اللہ اس کے دل میں دین آنے ہی نہیں دیتے۔ یہ جو ہمارے قریب نہیں نہ آتے، ہم سمجھتے ہیں کہ یہ آکڑ خاں ہے، نہیں، یہ یتیم لوگ ہیں، ان پہ رب کا عذاب آ گیا ہے کہ رب نے ان کے دلوں کو پھیر کے دنیا کی طرف کر دیا، انہیں سوائے دنیا کی محفل کے نظر ہی کچھ نہیں آتا۔ آج ہمارا فلاں ڈے ہے، آج فلاں میٹنگ ہے، آج ہم نے جناب یہ وزیر اعلیٰ پاکستان نے، صوبہ پنجاب کے وزیر اعلیٰ نے ادھر فلسطین کے اندر قتل و غارت گری مسلمان شہید ہو رہے ہیں، اس نے فیسٹیول کا آغاز کیا، اس میں لکھا ہے تاش کھلوائی جائے گی، یہ کیا جائے گا، وہ کیا جائے گا، ہائی کورٹ کے تحت کھیلوں گیموں کے مقابلے کروائے جائیں گے۔ کیا آج تک انہوں نے سیاست دانوں میں کوئی 5 صورتیں حفظ کرنے کا مقابلہ کروایا ہے؟ اب جب ان سب کو دین کی فکر نہیں، اس کا یہ مطلب ہے کہ دین فکر کرنے کی چیز ہی نہیں رہا، دین ضرورت ہی نہیں رہا۔ اوتھے عملہ دے ہونے نے نبیڑے، کسے نہیں تیری بات پوچھنی، چل یہاں سے تو دین کے بغیر 4 دن بچ کے نکل سکتا ہے، گزار کے دین نکل سکتا ہے۔ بتا من ربوں کا، من نبیوں کا، ایک اللہ لفظ نہیں، یہ پوری زندگی دا عنوان ہے۔ ایک کتاب کے اوپر لکھا سیرت النبی، سیرت النبی کا مطلب یہ ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم کی زندگی۔ ہن میں تانوں پوچھا سیرت النبی کنوں آندے نے؟ تے کتاب ہے 11 جلداں چ، کتاب ہے بولو 11 جلداں چ، عنوان کی ہے سیرت النبی۔ تسی اگوں آکھو سیرت النبی سے مراد ہے رسول اللہ کی زندگی، اے اس کتاب دے عنوان دا جواب ہے؟ یہ مرربو کا عنوان ہے، اس کے پیچھے زندگی ہے۔ جنوں سجدے کیتے نے 5 باری او دی آواز تے لبیک آکھیا ہے، جمعے پڑھے نے، جیدے ناں تے زندگی گزاری ہے، ساری زندگی جیدہ شریک نہیں ٹھہرایا، جیدے ناں دے چنڈے لہرائے تے ترانے گائے نے، جیدے لئی آدیاں اولاداں نو وقف کیتا ہے، جیدے ناں دیاں نظراں نیازاں دتیاں نے، حق حلال دا او دے کہن تے کمایا ہے، او دا ناں سن کے کہ او دیکھدا ہے، برائی ال پیر نہیں جے اٹھایا۔ پوری کتاب ہے زندگی دی، من ربوں کا، من نبیوں کا، ماں دینوں کا۔ یہ آگے سے کہے گا اقول ما یقول الناس، لوگ اداں دے ہوندے سی ممی ایویں آنا، تو فرشتے اسے کہیں گے تیری اپنی تحقیق نہیں ہے، لا دریتا ولا تلیتا، نہ تو نے خود پڑھا نہ تو نے پرکھا، نہ تو نے اوپر سے دیکھ کے دین پڑھا، نہ تو گہرائی میں جھانکا۔ لہٰذا جو لوگ کہتے سی وہی کہندا رہا ہے، تے لوگاں دے مگر لگ کے کہن آیا تو آپ کدے توجہ نہیں کیتی کہ رب دے قرآن نو پڑھ کے ویکھیں، حدیث نو پڑھ کے ویکھیں، کوئی دین دی سنجیدہ مجلس بہ کے دیکھیں۔ اے پوری زندگی جے تینوں خیال ہی نہیں آیا تے رب دی جنت کوئی ایڈی سوکھی تے سستی نہیں۔ الا ان سلعۃ اللہ الغالیہ، لوگوں رب کا سودا بڑا مہنگا ہے اور رب کا سودا جنت ہے، اور یہ ایڈے سستے پا ملتا نہیں، اس کے لیے قربانی دینا پڑے گی، محنت کرنا پڑے گی، توجہ کرنا پڑے گی۔ اسی پیغام کے ساتھ اپنی گفتگو کو مکمل کرتا ہوں۔ درس و دروس کی محفلوں کو گھر میں سجاؤ، خاندان دیاں خواتینوں کٹھیاں کر کے نا ویلیاں نہ باؤ، چگلیاں بہت کر دیاں نے، نرا قبر دا عذاب ہے، خدا دی قسمیں نری بے برکتی ہے۔ مہینے سال 2 چ یارو تہاڈا دل نہیں کردا مینوں دسو کہ 2 مہینیاں بعد یار خاندان دیاں عورتاں نوں کٹھیاں کر کے پٹی صاحب نوں آکھیے او پٹی صاحب او انہاں نوں چغلی دے بارے دسو یار، آؤ تہاڈی مہربانی۔ کرنا چاہیے کہ نہیں سانوں؟ او یار کسے نوں ہے فکر ساڈی نسل دے دین دی؟ اسی اپے ہی کرنا ہے۔ گھراں چ درس رکھو، درس رکھو گھراں چ۔ ایک بیٹی نوں فرما بردار بیوی بنن لئی شادی تو بعد کی کرنا ہے؟ کوئی دس رہا ہے؟ اللہ دے رسول نے کی دسیا ہے؟ درس رکھو۔ آنی بانی بچیاں دی، بچیاں نو غسل دے احکام، کسے عورت دا ٹائم لے لو معلمہ دا، 10 عورتوں سد سکتے ہو، 10 دا کر لو، 5 نو سد سکتے ہو، 5 دا کر لو۔ یا علی یہدی اللہ بک رجلا خیر لک من حمر النعم، اے علی اگر تیری وجہ سے ایک بندے کو بھی ہدایت مل گئی تو کامیاب ہو گیا۔ انشاءاللہ کریں گے بھئی؟ اونچی آواز سے کوئی بندہ ہاتھ کھڑا کرے کہ میں گھر چ خواتین دا درس قرآن کراواں گا، ہاتھ کھڑا کرے۔ چندہ چندہ میں نہیں منگنا، میں تہاڈے کو وعدہ پکا لینا ہے، پکا وعدہ، پکا لوہے تے لکیر والا، وہابیاں والا۔ تسی کراؤ گے گھرے انشاءاللہ؟ خواتین دا درس رکھو گے؟ نام کی تہاڈا؟ میں صدقے ذوالفقار علی صاحب تہاڈے سمیت 2 مشائخ دے صدقے، اللہ نہیں پٹی صاحب انہاں کیا میں گھر درس کراواں گا، تسی دسو تانوں ہور چاہیے کی؟
اس درس دی اس تو وڈی اس تو ود کے کامیابی اور کی ہو سکتی؟ دوسرے ساتھی دسو، میں دعائے خیر یقین منو میں دلوں دعا کرا، میں تو کدے نہ میں بابا میں بزرگوں کو کراؤں گا دعا، میں اسے لیے نہ پوچھیا۔ ذوالفقار حضور دی تلوار دا نام سی۔ اج میں جمعے دسنا سی نبی صلی اللہ علیہ وسلم دیاں 11 تلواراں دے بارے، وہ جمعے دا ٹائم پورا ہوگا، میں اگلی باری صحیح انشاءاللہ، تاکہ چسکا ذرا برقرار رہے۔ دوسرے ساتھی ماشاءاللہ تہاڈا نام کی؟ 5 عورتاں دا ہو جائے 10 دا ہو جائے، تانوں مولوی کوئی نہ لبے بھٹی صاحب دے ذریعے میرے نال رابطہ کر لینا، میں کوئی طالب علم بھیجدا کوئی 10 گلاں دس جائے گا انشاءاللہ۔ اے کام کتے ہون لا خدا دی قسم، اے جنہاں پہل کیتی پا گئے نے، اور کیڑے نے؟ ہاتھ کھڑا کرو نا۔ تہاڈا کی نام ہے؟ عثمان صاحب، اللہ تانوں جزائے خیر دے، تسی یاد رکھنا ہے گھر چ درس قرآن، سبحان اللہ، حفتہم الملائکہ، رب دی رحمت دے فرشتے تہاڈے گھر ہونے۔ یا اسید ابن حزیر لو قرأت واصبحت ملائکۃ الرحمن تسمع کلام اللہ۔ اسید ابن حزیر، وہ جو تو نے آسمان کی طرف بدلی کے ٹکڑے میں ٹمٹماتے چراغ دیکھے، وہ بدلی کا ٹکڑا تھوڑی تھا، وہ تو تیرے قرآن پڑھنے پہ آسمان کے نورانی تھے، تو پڑھتے پڑھتے صبح کر دیتا، فرشتے سنتے رہتے، مدینہ کے لوگ اپنی آنکھوں سے فرشتوں کی زیارت کر لیتے۔ تو چاہتا ہے تیرے گھر میں روحانی فرشتے آئیں؟ کون کون چاہتا؟ ذرا ہاتھ کھڑا کرو۔ اے کسی دی پھون تے چھو نہ نہیں جے ہونے، کسی دی دعا نہ نہیں جے ہونے، کسی دی کرامت نہیں تاڑے گھر فرشتے لے آ سکے، اے درس قرآن نہ ہونے نے۔ 3 ساتھی ہو گئے، 10 پورے کرنے انشاءاللہ، درس پورا کر دینا۔ چوتھے ساتھی تاڑا نام؟ تسی درس قرآن کرو گے مہینے 2 جدوں بھی ہو سکے انشاءاللہ۔ عورتاں دا غسل دے مسائل دسنے نے۔ تسی کی نام تاڑا؟ احسان بھائی، اللہ تم جزائے خیر دے، اسی سارے تاڑے لی دعا گو ہیں، صدیق صاحب بھی، شیخ سلیم صاحب بھی، عمران پٹ، 5 بندے۔ حاجی شفیق صاحب، اللہ تانوں دنیا آخرت دیاں ساتاں نصیب فرمائے، تاڑے مالو جان چلا بے تاشا برکت دے۔ تسی درس قرآن کرنا، نال عورتاں نوں بریانی بھی کھوانی انشاءاللہ، 10 دا ہو جائے 5 دا ہو جائے، بریانی ضرور تسی کھوانی۔ 6 ہو گئے؟ 6 7 پٹی صاحب 8 بزرگوں تاڑا اس میں گرامی محمد صدیق پٹی صاحب سموسے کھوان گے۔ پٹی صاحب تسی سموسا کھوانا ہے، کوک دے اسی خلاف ہے، نال چاہ پیونی۔ نہیں جو کہتا وہ کرنا۔ سموسا کھوانا، سموسا کیمی والا کھوا دیو تسی، کیمی والا سموسا کھواؤ ماشاءاللہ، سبحان اللہ۔ محمد ریاض صاحب نے گھر چ خواتین دا درس قرآن دا پروگرام کرنا ہے، پٹی صاحب نال رابطہ کر کے یہ سارے پروگراموں دا ٹھیکہ شیخ سلیم صاحب نوں دیو۔ انہاں دے تیل پانی دا خرچہ میرے کو لے لو، دروس کرایا جے ضرور، یہ ساتھیاں دے نام لکھ لو۔ شیخ صاحب تربیتی درس دین، ساڈے باپ بجا نے، ساڈے بزرگ نے جو تربیتی گلاں انہاں سمجھا دینیاں نے نا۔ 8 ہو گئے کہ 9 ہیں؟ نہیں ایک رہ گیا ساتھی، اتنے کہ 3-4 ہاتھ کھڑے ہوئے سن۔ ماشاءاللہ۔ تہاڈا نام کی؟ بھائی 10 تو کام ٹپ گیا ہے۔ منیر احمد تے رمضان صاحب، اللہ سارے ساتھیاں دے مالو جانچ برکت۔ اے آل پاکستان کانفرنس تو پارا پروگرام جے ماشاءاللہ۔ 10 گھراں چ رب تے رب دے رسول دی آواز دا پروگرام ہو جائے، سانو چاہیے کہ سونے ساڈی اس دعوت نو قبول فرما۔ تے جداں مینوں پٹی صاحب لے آئے نے نا، یہ کامیاب ہونا چاہیے سی، میں نہ کیتی بیٹھا تھا، میں نہیں جے آਉਂدا، بخار چڑھیا ہے۔ انہاں کیا نام بھائی، انہاں بچے 2 میرے سٹوڈنٹ، میرے بچے جڑے انہاں دے میرے کو پڑھتے، انہاں وہ مگر لا چھڈے، آپ گڈی لے کے ادھر نوں بیتری زبان نوں، میں کہا میں شیخ کلونی گل ہے، یہ پھر شیخ کلونی گل نوں۔ اللہ تعالیٰ انہاں دی محبت قبول فرمائے۔ لو بھی سارے ساتھیاں نے انشاءاللہ یہ کام کرنا ہے، تے تسی دیکھیا جے تانوں اس دن گھر چ برکت نظر آئے گی۔ ہاں جو سرے ورے خدمت کرنی، آنڈیاں گوانڈیاں دیاں 10 خواتین آپ دی دھی بھن نو دی ڈیوٹی لونی ہے کہ پتر آنڈ گوانڈ کہہ کے کہ ساڈے گھر اج درس قرآن ہے تو تسی چاہ ساڈے گھر پینی ہے، ایویں ادھے کے گھنٹے دی مجلس ہے۔ یہ مجلساں اسی انشاءاللہ تعالیٰ
شیخ صاحب دی سرپرستی سارے فیصلہ بعد پھیلاواں گے انشاءاللہ۔ اداں دے پروگرام کرنے نے، اسی مسیتاں جتھے جمعے پڑھائے نے، درس دیتے نے، لوگ نال جوڑے نے، خواتین جنہ دے گھر دین دی گل پہنچنی نے، اسے بہانے بھٹی صاحب نے انہوں نے جمعے دعوت دے دینی ہے، تو انہاں جمعہ پڑھنا ہونا پینا، تے انہاں نوں اللہ تعالیٰ نے دین سیکھن دا موقع دے دینا ہے، تے ساڈیاں اولاداں انشاءاللہ بے دین نہیں ہون گیاں۔ اسی کوشش کران گے آپ دیاں اولاداں نوں دین سکھاواں گے۔ جنہ ساتھیاں نے خیر دے اس کام لئی ساڈے نال تعاون کیتا ہے، اسی دعا گواں سونیاں انہاں دے مال و جان چ برکت دے، انہاں دیاں نسلاں چ نسلم بعد نسل بعد نسل، ایک نسل دوجی نسل حضور دے سچے غلام پیدا فرما۔